سینئر نیں اور میں گستاخی سمجھنا کہ میں اوہناں توں بعد کوئی گل کراں۔ ساڈے ڈائریکٹر جنرل بینش فاطمہ صاحب، اوہناں دا بڑا کنسرن اے۔ مینوں بڑا حوصلہ ہویا رضی صاحب دی گفتگو سن کے، تہاڈے سب دی گفتگو سن کے، کہ اک دوجے دے نال انٹریکشن جیہڑا ہویا اے، ایہہ بہت ہی اک خوبصورت عمل اے اور اسی ایہنوں جاری رکھاں گے۔ میڈم بینش فاطمہ صاحب ہوری، ساڈے ڈی جی جیہڑے نیں، اوہناں دا بڑا کنسرن اے کہ اسی بہت سارے کم مل کے کریے اور تہاڈے کول جیہڑے پراجیکٹ تسی سوچو کہ ایہہ اسی اکٹھے کر سکنے آں، رل کے کر سکنے آں، تے اوہ پراجیکٹ بنا کے سانوں دیو، اسی ضرور اوہ تہاڈے نال رل کے کراں گے۔ میرے نال جیہڑی ٹیم ایتھے آئی ہوئی اے، ڈپٹی ڈائریکٹر نیں جناب شفاعت عباس صاحب، حسن جلیل صاحب نیں، اوہ سارے رل کے اج دے اس پروگرام نوں سجاؤن لئی ایتھے پہنچے ہوئے نیں۔ تے اسی سارا پلاک چک کے ایتھے لے آواں گے جناب، تسی صرف اپنے پرپوزل سانوں دیو اور اسی اوہدے نال چلن لئی۔ رضی صاحب، تہاڈے نعت سن کے مینوں اک شعر یاد آ گیا تے میں سنا کے اجازت چاہواں گا کہ سفنے وچوں سچ لبھیا، سفنے دی جڑ نوں چھل کے۔ سفنے وچوں سچ لبھیا، سفنے دی جڑ نوں چھل کے، میں ویلے توں پہلے دے انسان نوں آیا مل کے۔